یکھی دے سامنے ماں مریندی رہی ہے زگوی بطولے لوار شوکت جی بسم اللہ ہر ازادار دا نوکران کھلیاں بائیں کر کر کے رونا لے ازادار اچھیاں بائیں کر کر کے رونا لے ماتمی اتنی بر یکو مائک دی آواز کھل جاوے بھائی جان میں سوکھے دو بین کر لواں اے اگر مجمع نہ ہوندہ اے جید ازادار میری نظر دے سامنے نہ ہوندے سید زادے اگر تسی سید موجود نہ ہوندے تے ممکن آئی رانا صاحب میں جملہ نہ پڑھا ہون پڑھنا چاہنا شبیر غریب کیوں ہے اکبر دی برچھی کڈی ستاں غریبے نہیں قاسم دے ٹکڑے چاہے ستاں غریبے نہیں غازی دیاں کٹیاں ہویاں بائیں چاہیاں زتاں غریبے نہیں ہتھاں تے اصغر کو ہایا زتاں غریبے نہیں حسین غریب تائیں ایڈا غریبے مدینے وے داریا اکھی دے سامنے ماں مریندی رہی کربلا وے داریا اکھی دے سامنے دھی مریندی رہی جڑے ویلے خنجر تھلے تڑپ کے آدائی غازی میری دھی چھڑا ہویا بعد میری اللہ را سے نپلو چھوڑ دے ماں یا بھی چھوڑے دے دو جملے پڑھا چاہ پتہ نہیں میر صاحب میرا کیوں ایکس بی بی نال وکھرا دیا توسل ہے میرا دل کردائی کہ میں بھی چھوڑا پڑھا اور مالک چاندیان شاید اتھائیں پڑھا چاہ وگرنہ محرم میرے زیادہ پڑھیں دے میرا دل لائی اتھائیں پڑھا چاہ جوان ماتمی کرے محرم دی مجلس اگر محسوس کرو تو پھر میں کردہ وین غازی تسلیاں حسین نو حسین غازی نو کنجیاں چاہ کے کھلیائی دروازے تے شبیر دا راو ہوا روندہ حسین دھی کو لگیا ہے پیو دے پیچھے ٹور کے آدھیے وے عرشاں دا نواب بابا ممی تیری کچھ لگنیاں آدھیے وے بابا میری ماں بلے جا کوئی نو آدھیے وے بابا دھیاں اوانی جڑیاں نا سردار سید جو قربان ہو جاواں بسم اللہ کرا رنگ ہو رے مجلس دبا خدا انج لگ دے جی میں محرم دی مجلس ہوئے تسی ڈھیر جوان ہو تشیعی نیاز حسین ہر بندہ میرے الویکھے تے میں وین کرا شبیر آخر پیو آئی رک گیا ہے رک کے حسین دھی دے سیر تے ہاتھ رکھے ہے سیر تے ہاتھ رکھے آدھے میرا پتر حوصلہ کر بڑے لمحے سفر نے تے تو بھی مارے کیڑا اکبر دا ماتمی ہے جڑا اکبر دی بھین دے بھین تے ماتم کر دیا اورا میرے علوے کے شبیر گل کر کے ٹریا ہے ٹر دے پیو دیاں پیران تے ڈھے پئیے رو رو کے ادیے ہن اوکھے سفار ہو سہراواں دے تینوں کوئی تکلیف نہ دے سا بی بی ادیے میں نے شوق قبر دی ہائیو شادی دا میں پیدل ٹر دی میں نے ہاتھ نہ بنو بابا ہاتھ نہ بنو جڑے بندے تیاری تے انج رون دے نا اللہ جانے ضربہ تے کی میں رون دے ہو سن تُسی ڈھیر جوان ماتمی ہو جانا ملو تو نکبر دا واسطہ ماتم کرو تو میں وین ود کر دینا پیو دے پیچھے ٹور پئیے وین یو کرداں پر سمجھا کے کرداں نکی جئی چادر زمین تے خط چھک دیاں دیئے تے رو رو کے آدھیے وے سونے سجاد دا بابا وے معصوم دا بابا وے اکبر اصغر دا بابا وے بنری دا بابا میں نے شوق قبر دی ہائیو شادی دا بابا پیدل ٹر دی میں نے حالوئے سید زادیاں ہو اجازت دیو تو میں وین کرداں اجازت دیو میں وین کرداں اچھا دی میں کر دینا وین ایو وین کرداں مگر سمجھا کے کرداں رضا اگر اس مجمع دے
میرے شوکت جی کسے بندے نو سمجھ نہیں آئی میں بس سمجھا کے کرداں تسی میری زبانی سن کے رو پیو غازی تے ویدہ کھلاہا غازی دیوار تے ٹکر مار کے رونا شروع کیتا ہے پتہ لگا جو میری وجہ تو پیا روندہ ہے غازی آل بھال پائیے دامن جہاد پا کے آدھیے بے رلی ہوئی سید زادی دی دعائی بے شاللہ فضل نو سیرے پاویں بے میری سفارش کریں یا میں نے شوق قبر دی ہائیو شادی دا چاچا پیدل ٹر دی میں نے شوق قبر دی کن کن اکھاں کندے کندے ہتھ نپو جتنی واری آکھو ایو پڑھا لکھ لکھ واری آکھاں ہر بندہ کرے ماتم میں دا پڑھدا رواں چاچا شوق قبر دی ہائیو شادی ایڈا بچہ تے منہ دا ماتم او میرا پیو ماں پیو میرا چن ماں پیو نصیب ہوئے میرا ویر میں بسم اللہ کراں والدے ہاتھ نہ پیا پڑھیندا نہیں پیا با خدا ایک لازائن بہاؤ میرا دل لے میں اکبر نال بھی دیتا ایو پڑھا غازی نوا دیئے وے رلی ہوئی سید زادی دی دعائی بے شاللہ فضل نو سیرے پاویں میں نو شوق قبر دی ہائیو شادی دا چاچا پیدل ٹر دی ایک باری ہاتھ روکو جی سید جتنی باری آکھو ہر ازادار دا نوکرہ یار میں تذاکری بھی چھوڑے دا بچہ پڑھا غازی دا دامن اب کیا دیئے بے شاللہ فضل نو سیرے پاویں بے میری سفارش کریں یا میں نے شوق قبر دی ہائیو شادی دا چاچا پیدل ٹر دی اگر ان ماتم تے جڑ گئے ہو وین ایو کرداں مگر سنبھال کے کرداں سیر دی چادر لائیے کمر نل چبت دیئے ایک ایک مامبل کو لان دیئے آدھیے میریاں پپیاں میریاں ماما آلیا دے مامبل دا پاوا نہ پہ آئے آدھیے تمہیں تا غازی نو گانا بنیا ہاں او میری سفارش کرو میں نے شوق قبر دی ہائیو شادی دا او میں پیدل ٹر دی حالوئے بات کراں بین اچھا دی کر دینا ایو کر دینا جی میرا نمازی ویر میں کر دینا جڑے دروازے تو حسین لگنا ہا اسے دروازے دی چگاڑ تے ہاتھ رکھ کے بے گئی اوتھے شبیر رون دے ایتھے دھی رون دیئے حسین دے ونجن دے چگاڑ تے ہاتھ رکھ کے دیئے وے بابا شوق قبر دی ہائیو شادی دا میں پیدل ٹر دی اور میں حالوئے او بندہ بڑا وڈا ہے جن دے کل ہاتھ آتے اس ماتم نہیں کیتا کرم دا ویلے چون ملک زوار جی پیر ناصر بخاری جی سید زادے میں تو ڈٹھی کھڑا ہاتھ چاہ کے اجازت دیو سید زادے ایو کرا ایو بینڈ کرا اللہ اکبر دن پیو تدھی ملے پالن علی ماں کتھے کھلوتی آئی حسین گلہ پیا کردہ کانڈ دا اولا